بسم الله الرحمن الرحيم والرحمن الرحيم على يوم الدين حق الحسين بحق الحسين اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد زبانہ معطر فرماؤ صلوات اللہم صلی اللہ بانیان مجلس دے تکمیل مقاصد دی خاطر بلان صلوات اللہم صلی اللہ امام زمانہ پاک دی آمد دی خاطر کوشش کرو مل کے بلان صلوات اللہم صلی اللہ نعرہ تکبیر نعرہ رسالت بلند آواز نال نعرہ حیدری یا علی علیہ السلام سونی بلند صلوات پڑھو میں ذکر اجازت ہے میں نوکری شروع کروں بھائی مدثر آ گئے کوشش کرو مل کے بلان صلوات ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ اما بعد فقط قال رسول الله صلى الله عليه وآله وسلم الحسين مني وانا من الحسين صلوات اللهم صل على عظیم عبادت کوشش کرو مل کے بلند صلوات اللهم صل دعا ہے بانیان مجلس دا میرے بھائیاں دا سادات دا صف ماتم مظلوم کربلا بچھایا اللہ پاک دربار وچ منظور فرما اس گھر دے اس خاندان دے جتنے مرحومین اللہ صغیرہ کبیرہ گناہ معاف بانیان مجلس دے گھر وچ کوئی دکھ تکلیف پریشانی ہے تا ان ذکر دا صدقہ اللہ دور فرما مجلس پاک شیعہ سنی ماتمی نے کسی قسم دا حصہ لے تا اللہ رزق اج مزید اضافہ فرمائے اس پاک ذکر دا صدقہ میرے بھائی ظفر عباس رو کریم رحیم رحمان اللہ اولاد نرینہ عطا فرمائے مومن مومنات شیعہ سنی اپنے اپنے دل نہ جڑیاں جائز حاجت رکھ دیو اس پاک ذکر دا صدقہ اللہ پوری فرمائے اپنے اپنے دلیں جڑیاں جائز حاجت رکھ دو اس پاک ذکر دا صدقہ اللہ پوری فرمائے دعاواں دی قبولیت دی خاطر مل کے بلند صلوات اللہم جناب دے سامنے حدیث پیش کیتی ہے اللہ دی وحی دے بغیر نہ بولن والا پہ فرمیندا ہے الحسین منی و انا من الحسین حسین مجھ سے ہے اور میں حسین تھوڑا تھوڑا بولے سنیا زیادہ دیر جناب نو تکلیف نہیں جناب دے سامنے حدیث پیش کی اہل سنت براہماں دا اے سوال بھی ہے جو حدیث دے ہن دو اجزاء بھائی غلام رضا تو حدیث دے ہن دو اجزاء حسین و منی حسین مجھ سے ہے ہر بندہ جاندا ہے اے گل بچے بھی جاندے ہیں کیڑی گل کہ نواسا نانی چ ہوندا ہے جڑا فرمان و انا من الحسین ہاں وی نانا نانا وی عام نہیں سید المرسلین تے ہاں حسین جو تواڈی زندگی دراز مولا اسلام
میں تو سمجھا تھکے بیٹھے خصوصاً جڑے ماتمی بیٹھے ہیں بھائی ماتمی ہن سین کی دعا دس حدیث دے ہن دو اجزا بھائیوں دا سوال ہے پہلی گل دی سمجھ آتی ہے نواسا نانے چ ہوندا ہے کہ بلا صاحب جڑا فرمانے وہ انا من الحسین ہاں وی نانا تے نانا وی عام نہیں تے ہاں حسین چ سوال پیدا ہوندا ہے اجازت ہوے حدیث دا مفہوم پیش کر دیواں تاکہ سارے مسلمانوں نے سمجھ آ جائے حدیث کا مفہوم پیش کر دیں ایک ہے وجود اور ایک ہے وجود دی بقا توجہ بابا مثلا اے میز ایک وجود ہے کاریگر نے ایک دن نے دو دن نے تر دن نے بنا دیتا مالک سونا چین چنگی حفاظت کریں اے میز کئی سال لگا ویسی اے اس دی بقا توجہ شرط ہے یہ ہر گل ہر بندے واسطے ہوندی نہیں میں پھر گزارش کر دینا حدیث دہن بھائی ظفر دو اجزا حسین و منی حسین مجھ سے ہے بچے بھی جان دے نواسا نانے جو ہوں بھائیوں دے سوال ہے جڑا فرمار و انا من الحسین ہاں وی نانا نانا وی عام نہیں سید المرسلین ہاں حسین چوں ادا کیا مطلب میں گزارش کیتے ہک ہے وجود اور ہک ہے وجود دی بقا مثلا میز ایک وجود ہے کاریگر نے ہک دو ترے دن بنا دیتا مالک سونا چین چنگی حفاظت کرے اے میز کئی سال لگا ویسی اے اس دی بقا ہے ہن حدیث سامنے رکھو حسین و منی حسین مجھ سے ہے اے وجود ہے و انا من الحسین میں حسین سے ہوں اے بقا ہے نہیں سمجھا سکتے نہیں سمجھا سکتے ہے عزاداری دے مرکز پر نہیں سمجھا سکے پھر کوشش کرے نا رسالت امام سبب امام حسین دے وجود دے اور امام حسین سبب رسالت امام دی بقا نہیں سمجھا سکیا حضور دی وجہ تو امام حسین دنیا تے آئے اور امام حسین دی وجہ تو رسالت امام آج تک باقی ہے تواڈی زندگی اندر حق ادا کر مولا جی اجے بھی کچھ چہرے تے رونق نہیں آئی پھر کوشش کر ترے شعبان کیڑا دن نے جد عرش چھوڑ کے امام حسین علیہ السلام ماں سیدہ زہرا دی گود دی زینت آ پڑ سین دی ذات تے مل کے بلند صلوات پڑھ لے اللہم صل ترے شعبان کیڑا دن نے جد عرش چھوڑ کے امام حسین علیہ السلام ماں سیدہ زہرا دی گود دی زینت آبنن ترے شعبان کو لے کے دا محرم آخری سجدے تک ہے حسین و منی اور آخری سجدے تو لے کے تا قیامت ہے انا من الحسین سبحان اللہ تواڈی زندگی اندر حق ادا کر یا ترے شعبان کو لے کے دا محرم آخری سجدے تک ہے حسین و منی آخری سجدے تو لے کے تا قیامت ہے انا من الحسین شیعہ سنی گواہی دیونی پوسی مسلمان و ثابت ہوں دے تیرا کلمہ باقی تو بوجہ امام حسین باقی تیریا اذانہ باقی تو بوجہ امام حسین باقی تیریا نمازہ باقی تو بوجہ امام حسین باقی گواہی دے سو بابا تیرا حج باقی بوجہ امام حسین باقی تیرا روزہ باقی بوجہ امام حسین باقی تیری مسجدہ باقی بوجہ امام حسین باقی کعبہ باقی بوجہ امام حسین باقی بغیر کسی خوف اور تردید دے پیدا اللہ دی وحدانیت اگر آج محفوظ ہے تو بوجہ امام حسین بسم اللہ حق ادا کر اللہ اکبر یار اللہم صلی اللہ خوش آمد نہیں مجلس جنت بنے تیرا کلمہ باقی بوجہ امام حسین باقی ترے شعبان کو لے کے دا محرم آخری سجدے تک ہے حسین و منی آخری سجدے تو لے کے تا قیامت ہے انا من الحسین تیرا کلمہ باقی بوجہ امام حسین باقی تیری اذانہ باقی بوجہ امام حسین باقی تیری نمازاں باقی بوجہ امام حسین باقی گواہی دے سبب تیرا روزہ باقی بوجہ امام حسین باقی
تیرا حج باقی بوجہ امام حسین باقی، تیری مسجد باقی بوجہ امام حسین باقی، کعبہ باقی بوجہ امام حسین باقی، مسلمان تیرے نکاح دی پاک نسل اگر اج محفوظ ہے تو بوجہ امام حسین محفوظ. تیرے نکاح دی پاک نسل اگر آج محفوظ ہے، کسی بھی فرقے دے کوئی مسلمان پابندی نہیں، محسن انسانیت محسن کائنات، صرف شیعہ ذرا پر امام نہیں، کسی بھی فرقے دے کوئی مسلمان شیعہ ہوئے دیوبندی ہوئے بریلوی ہوئے جدا گھر ونجے ماں دھی بہن دی پہچان ونجی با سر جھکا کے امام حسین دے شکریہ دا سر جھکا کے امام حسین علیہ السلام شکریہ ادا کر. خوش نصیب ہے شیعہ قوم اللہ نے او امام عطا کر. ہر کہنو اپنے امام نصیب، ہر کہنا امام ڈھونڈن دا اپنا اپنا طریقہ ہے، اپنا اپنا ظرف ہے، اپنا اپنا ضمیر ہے، پر فخر نہ لگ سکتی ہے شیعہ قوم اللہ نے او امام عطا کیتن جنہ دا چہرہ ویکھن وی عبادت. او جی بسم اللہ گواہی دسو بابا، اللہ نے او امام عطا، ہر کہنو اپنے امام نصیب، اللہ نے او امام عطا کیتے جنہاں دا چہرہ ویکھنا یہ بات. پہلے محمد، درمیان والا محمد، آخری محمد، کلو نا محمد، ہن سارے محمد، پر حسین ایسی ہستی دا نام ہے جنہوں ہندو بھی مرے. تھوڑا تھوڑا بولے سنیا، امتحان نہیں لینا، جنہوں ہندو بھی منے دین عیسائی بھی منے دین. تے میرے مرشد علی دی محبت فقط اور فقط مومن دا مقدر ہے، منافق دے دل وچ آ سکدی نہیں. پر حسین ایسی ہستی دا نام ہے جنوں ہندو بھی منیندے عیسائی بھی منیندے، جدے دل وچ میرے مرشد علی دی محبت نہیں اُدا ایمان نہیں، جدے دل وچ میرے مرشد حسین دی محبت نہیں اُدے وچ انسانیت دی پہچان نہیں. بسم اللہ مجلس دی زینت بن کے بیٹھے. کلنا محمد، خوش نصیب ہے شیعہ قوم اللہ نے او امام عطا کی. کیوں اپنے کولوں نہیں پیادا اللہ دی وحید بغیر نہ بولن والا پہ فرمائیں دے میرے علی برا دی محبت گناہ ونو انجے کھا چھوڑین دیئے جی میں اگ سکی لکڑی نو کھا چھوڑین. بولن نال کچھ نہیں ہونا، تھوڑا تھوڑا بولو. میرے علی برا دی محبت گناہ ونو انجے کھا چھوڑین دیئے جی میں اگ سکی لکڑی نو کھا چھوڑین. جے آدم دا علم ویکھنا ہوے، نوح دا علم ویکھنا ہوے، ابراہیم دی خلت ویکھنی ہوے، حضور فرماندے میرے علی بیرا دا چہرہ ویکھ لو سب کچھ نظر آ. ایک گل ذہن وچ رکھو، جڑی مثال پہ دیندے نا، جے آدم دا علم ویکھنا ہوے اے بطور مثال ہے، ورنہ آدم کو جا میرا مرشد علی کو جا. آدم نا تجربہ کار تھا مولا استطاب. قبلہ علامہ حافظ حسنین علی پورہ لے اللہ درجات بلند فرماوے، استاد العلماء علامہ محمد یار شاہ صاحب دے بیٹے، مجلس وچ بیٹھ کے انہاں دے کول جملے سنن او پڑھ دیاں جڑی مثال پہ دیندے نا، جے آدم دا علم ویکھنا ہوے اے بطور مثال ہے، ورنہ آدم کو جا میرا مرشد علی کو جا. آدم نہ تجربہ کار تاجر، علی تجربہ کار تاجر. آدم ہوے جس گندم لئی جنت دتی، میرا مرشد علی ہوے جس 14 روٹیاں دے کے جنت پتراں دے نام کرا. ماشاءاللہ بسم اللہ ماشاءاللہ. توجہ ہے جناب، خوش نصیب ہے شیعہ قوم بابر دی زندگی دراز، خوش نصیب ہے شیعہ قوم اللہ نے او امام عطا کیتے جنہاں دا چہرہ ویکھنا وی عبادت.
ایک گل بھی اپنے کولوں نہیں پیا تھا اللہ دی وحی دے بغیر نہ بولن والا پہ فرمیندا یا علی انت مثل الکعبہ. توجہ ہے جناب, یا علی انت مثل الکعبہ, یا علی تیری مثال انجے جیوے کعبہ دی مثال. حضور پہ فرمیندا یا علی کعبہ دی دیواراں دے ویکھ کے کوئی انسان تے پڑھے کوئی شے نہ, نہ آیت نہ حدیث نہ فرمان نہ قرآن. ایک کعبہ دی دیواراں ڈٹیاں سی یا علی جیوے کعبہ دی دیواراں دا فقط ویکھن ثواب ہے. توجہ باب, جی کعبہ دی دیواراں دا فقط ویکھنا ثواب ہے. یا علی تیرا چہرہ انجے ویکھن عبادت ثواب ہے. توجہ بابا, ایک صحابی قریب ہو کہدا یا رسول اللہ تسا علی دی مثال کعبے نال کیوں دتی ہے, کعبہ تا او ہے جس در مخلوق خدا پانچ وقت منہ کر کے نماز پڑھدی ہے, تے تسا علی دی مثال کعبے دے نال جو دتی ہے. حضور دے چہرے تے جلال ہے, فرمایا خاموش ہو جا, علی نو ہر بندہ نہیں سمجھدا, علی نو او سمجھے جے کو ماں حلال دا جارا ہو. سبحان اللہ, او علی نو سمجھن واسطے ظرف چاہیے ہے. تو پیا دے میں علی دی مثال کعبے نال کیوں دتی ہے, پھر غور نال سن, کعبہ او ہے جس تو منہ پھر جائے نماز نہیں ہوندی, میرا علی میرا او ہے جس تو دل پھر جائے ول ایمان ہی رہا. ارمان سے گل دے روندے سے واسطے ہاں, پتر دا کفن کوئی نہیں تھی دی چادر کو رومن نہ وے ہائے کر چھوڑے سو, پتر دا کفن کوئی نہیں تھی دی چادر کوئی. لمبا مسئلہ بھی نہیں پڑھنا, بھائی دے انتظار ہو پہنچ گئے. ایک گل ذہن وچ رکھو, اے رونا یا رواونا نہ کہ ذاکر دا کمال, نہ تو شیعہ سنی دی محنت دا نتیجہ. شیعہ سنی حضرات اے چند وعدے کریم اللہ دے میرے مرشد حسین جڑے بھری کائنات وچ پورے ہوندے نظر پیا, سارا گھر لٹا چھوڑیا بھائی غلام رضا, اپنا تو کچھ رس نہ بچایا, تے کریم اللہ کیڑا سونا ادھار لہایا. کوئی تو مظلوم نے چیلم دے دوار ہی بیٹھو سی, جے بیٹھا تے گواہی دسی 7 کروڑ تعداد ہی نا مظلوم دے چیلم. اے بھائی جی تھوڑ جی تعداد نہیں, جڑے مظلوم دے چیلم تے موجود آئی گواہی دسو, اے تھوڑ جی تعداد نہیں. کیوں حاج دے دوران تعداد ہوندی ہے 30, 35 یا 40 لاکھ, تے ساری حکومت پریشان ہوئے 30, 35 یا 40 لاکھ مختصر تعداد, تے ساری حکومت پریشان ہو جاندی, انتظامات مکمل نہیں ہوندے. ممبر دی قسم ہے پاکستان دا میڈیا تا نہیں ویکھیندا, ایک انگریزاں دا وفد ہے مظلوم دے چیلم. بھائی جی لوگ سوال کیتے نہ تسا مسلمان ہو نہ تسا شیعہ ہو, مظلوم دے چیلم تے کے کرن آئے ہو؟ او انگریز آدے نہ سی او میزبان ویکھن آیا جدا 7 کروڑ مہمان ہے. میں نے ممبر دی قسم ہے بھاوے 7 کروڑ تعداد آئی, 80 میل دستر خان آئی اکبر دے بابے, کوئی زوال شکایت نہیں کر سکتا, پانی نہیں ملیا, کھانا نہیں ملیا, رہائش نہیں. اے وعدن کریم اللہ دے میرے مرشد حسین دے نال میں پہلے گزارش کیتی ہے, رومن ناوے ہائے ضرور کر چھوڑے, اس ہائے نو عام نہ سمجھے, اس ہائے دا پتہ تو قبر چ لگ سی. اے وعدن کریم اللہ دے بچے نو روندا ویکھ کے ایک وعدہ سامنے پورا ہوندا نظر پیا, میرا حسین نے تیرا گھر مٹاون دی کوشش کیتی ہے, میں اللہ وعدہ پیا کرے نا اس کائنات وچ دو ہی گھر حسین, یا میں اللہ دا گھر یا میں حسین دا گھر. انہاں تیرا نام مٹاون دی کوشش کیتی ہے, میں اللہ وعدہ پیا کرے نا اس کائنات وچ میں اللہ دے پاس سب تو زیادہ ذکر ہی میں حسین. انہ تیرا پانی بند کیتا ہے, میں اللہ وعدہ پہ کرے نا, نہ میں اللہ دے نام دی سبیلو سی نہ کہے نبی دے نام دی سبیلو سی, سبیلو سی تو فقط سبیل ہو سا. گواہی دے سو وعدے پورے ہو نہیں کوئی, اے سامنے بچے نو روندا ویکھ کے, بڈھڑے نو روندا ویکھ کے, جواناں نو ماتمے نو روندا ویکھ کے آخری وعدہ یاد پہ دے, انہ تیری لاش تے تیری سکیاں بہناں نو رون نہیں دتا, میں اللہ وعدہ پہ کرے نا ایو جی قوم پیدا کرے سا, بچے تیرے بچن روسے, جوان تیرے جوان روسے, بڈھڑے تیرے بڈھڑے. مرحبا مرحبا مرحبا, بلو یو ہائے کر کرو مولا اللہ, بندے اپنے رو کے چپ کر, ویسے تیرے اکبر رو انج روسے نا جی علی اکبر ہن زین تو لاندا پہ. اے مجلس سے جو روحانیت وے کہ دل چاہندا خطبہ سناواں علی بادشاہ دی تھی دا,
جس خطبے نال بنی ہے فاتح شاہ شیعہ یا سنی ہے اے چادر جو ہاتھ کر سو ایک دعا منگوے نا آمین آکسو اکھ وس پوسی لمبا مسائب پڑھن دی ضرورت نہ پوسی ہاتھ دعا دے بلند کرو تے دعا منگو کہ پتر دے نال ماں قید لو مرحبا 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 کہ پتر دے نال ماں قید نہ ہوئے تے کہ پھرا نال بھیڑا قید نہ ہوئے باکر دا بابا تیرا اپنا حوصلہ سجے ویتھا ہے ماں کڑیا پائی کڑیا سبحان اللہ سبحان اللہ جے کھبے ویتھا ہے حسین دی زخمی کرنا والی دی ہے تیرا وین قبول ہوئے سین ماتم قبول فرماوے حق ادا کر دے آ گئی اتھے جتھے آون دے لے کے نائی قاتل انعامتوں پر اس دن مقتول دیاں دھیاں تے بھیڑا چپ کر کے ہک دیوان نال کھڑی میرے چھواں امام فرمائے جدا بیبیاں دی گریہ بلند ہو وجے سمجھ کے کرو ماں تے دھی مکان چھلنا تے مجلس تے بانی خوش نصیب ہو محمد علی دیاں دھیاں اج تواڈیاں مہمان یقیناً باقر دا بابا رات بیٹھا رہوں دے دنیا داری دا بھی رواج ہے بندہ مکان بنجے تے پھوڑی دا وارث نہ ہو بندے آدھے ساری مکان ہی نہیں ہوئی میرا ایمان ہے باقر دا بابا رات بیٹھا رہوں دے آ گئی ہے اتھے جتے آون دے لیک نہیں قاتل انعامتوں پر اس دن مقتول نہ دیا دھیاں تے بہنا چپ کر کے ہک دیوال رکھو تخت بہ کے شراب پی کے ہس ہس کے آدھا بیٹھا نبی کوئی نہ وہی کوئی نہیں آدھی میں باقی مرا ہے آئے کر چھوڑے سو بھائی ایک گل کیتی اس علی بادشاہ دی اس نہ والی دیا دیے اما فضا ہون پچھا ہٹ والی آئے سیدہ دی دائیے ساڑی تزویر آدھی دی علی دی کیویں آدھی پچھا ہٹ والی کیویں ہٹا سامنے لوگ شراب پہ پی بی بی آدھی اما سن دی پہ یادہ بیٹھے میں باقی مرائے ایو گل دسن دا میں شام آئی نہیں تا میں آلیہ کو جاتے شرابی دا دربار کو جاتے خطبہ سنا ہوں بابا ایک گل سے نج رکھ سو خطبے دی اہمیت دا پتہ ہی کہاں لگ سی خطبے نہ پڑھ دی شہادت لکوے دی اکبر دے بابے ولایت لکوے دی میرے مرشد علی دی پوری دنیا دی نمائندگی دربار یزید وچ موجود ہے اس مشہور کیتا جو میں باقی مرایا اس ویلے بابے علی دے لہجے وچ بولی اس سمجھدار پڑھ لکھے چہرے بابے دے لہجے وچ کیوں بولی جوانیاں مانے سارے زمانے دا ساتھ چھوڑے نہیں سنجاتا تا نان دی امت اللہ تا ساڈے لہجے دا وی پردہ رکھے اے پڑھے لکھے چہرے خطبے دا اصول ہے پہلے اللہ دی وحدانیت بیان کیتی وت نان دی رسالت بیان کیتی وت بابے علی دی ولایت بیان کیتی اس لہجے چ بولیے اٹھن دیاں گلیں جڑیاں گھنٹیاں خاموش سارے دربار سکوت آ رہیو تے بی بی اجے اوہ گل وت کر اس ستر وچ میرے حصے دا مسائب ہے اوہ گل وت کر جڑی پہلے کیتی آ وی آدا باغی مرایا ہے قربان ونجا بی بی خطبہ شروع کیتا ہے دربار والے او ملک دے سفیر او سن دے پے او تخت بہ کے شراب پی کے آدا بیٹھے میں باغی مرایا اس کول یہ کچھ پوچھ کے دیو جدا کلمہ پڑھدا ہے او ایندا نام ہے یا میں زینب دا نام ہے آئے آئے اپنے نبی دیا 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 چادر لہا کے شراب پی کے وین دی بالکل قریب آ گیا تاریخ دی خطبہ بلند ہویا تے دربار جی حال چل مچی ہے سفیر کرسیاں چھوڑ اے روم دا سفیر قبلہ صاحب اگا ود کیا دو کمینہ دھوکہ دیتا ہی روم دا سفیر آدھا ہے دھوکہ دیتا ہی کیڑا دھوکہ اے تو تا دا میں باغی مرائے اے تا اپنے نبی دا گھر برباد کیتا روم دا سفیر ہے تو کیو جی مسلمان ہے ساڈا نبی عیسیٰ اوندا گھوڑا گھوڑے دے سوم اسا غلاف جلے پیٹ کے گرج رکھیا اسا عبادتن قربتن ون کے سوم چوم دیا تیرا کیسا دین ہے تیرے سامنے تیرے نبی دی ہتیاں تو شراب بیٹھا پیندا ہے چھوٹی بچی اوندی کھڑی ہے میرے پیراں دے برابر الحمدللہ الحمدللہ خطبہ بلند ہوئے دربار جی حال چل مچی سفیراں کرسیاں چھوڑ دیتیاں اس مشہور کیتا جو میں باقی مرایا جد اصلی چہرہ فاسق فاجر دا زمانے دے سامنے آن لگا تاریخ دی کمینہ گھبرا گیا جتنے موزن بیٹھے اس دربار جڑے شام دے زوار بیٹھے تو سدا گواہی دسو اج بھی یہ منظر اتھے نظر آ جتنے موزن بیٹھے اس دربار وین دے بالکل قریب آ چار یا پانچ منٹ دی بقایا مجلس جتنے موزن بیٹھے اس دربار آدھے دیر نہ کرو اذان شروع کرو اے موزن آدھر حیاء نے بھی آندا اذان دا تا وقت نہیں ہویا آدھے بھام وقت نہیں ہویا میں تا سمجھی ودا حسین مرا کے میں جنگ جت گیا
یاد رکھا ہے اگر علی دی دھی دا خط بھریا جا رہی میری محنت ویسی برباد میں جیتی ہو جنگ ہر ویسے تو سب مردو ہائے کرے تو شیعہ سنی وینٹ شروع کریے تو سب مردو ہے مستور ہے تو سا اذان شروع کرے سو علی دی دھی خاموش ہوئے انہ بے وقتیاں اذانا علی دیاں دھیاں دا وڈا نقصان ایک نہیں دو نہیں جتنے موزن بیٹھے دربار گلدست اذان تے آئے آئے کرے سو وینٹ شروع کریے گلدست اذان تے آئے اذانا شروع یعنی شام دے دربار آواز آئے اللہ اکبر میرا امامت ہے تیری قبر آئی واسطے رات و درود سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اکبر تیری قبر آئی واسطے رات و درود اشہاد اللہ الہ الا اللہ بی بی آدھے تیری شہادت واسطے چادر لوٹائی ودیاں جد آواز آیا اشہاد انا محمد رسول اللہ آدھے نانا مبارک ہوئی اذان بچ گئی دھیا دربار اللہ اکبر اللہ اکبر جوانی مار اذان بچ گئی تاریخی جملہ ماں پیو نو نصیب ہوئے انہاں بچیاں دی کھیڈن دی رتی نا انہاں بچیاں نو روندا ویکھ تاریخی جملہ بی بی آ جے تو تا دا بیٹا آویں میں جت گیا حسین ہر گیا بی بی آ جے ہن نسا جتیا کون ہریا کون اذان ج تیرے نانے دا نا اے یا حسین دے نانے دا نا بی بی آ جے اذان حسین مرحبا مرحبا بھلا ہن انتظار ختم بابا ان خطبہ بلند ہویا ایک علی مولا دا صحابی ہے دعا اکھا تو نبی نے ایک سپاہی دا موڈا ہلا کیا دا میرا ہاں وے دلاند ہے خطبہ تو بھول نہیں سکنا آد اللہ دے ناد رسا علی دا کیڑا پتر خطبہ دے دا سپاہی دا شکر کر اکھا کوئی نو آج اکھا ہونی آئی دروار چمار وجہ طرف کیا دے میرا ہاں وے دلاند ہے یہ گل میرے مرشد علی کی دیا یہ گویلا جی شکر کرے سے میری اکھا کوئی آج میرا ہاں وے دلاند ہے آج اکھا ہوں وے نا علی دے پتران دی زیارت کر رہا آج نا علی ہے نا علی دے کوئی پتر ہے علی دی بڑی دی زینب ہے شرابی دے دربار پر کوشش کرے سو ایک سونی مکان جدا پتہ لگس علی دے پردے والی تھی تے فاسق فاجر دے دربار آ گئی ہے اور منظر نہ چکے جڑے ماتمی بیٹھے حسین دی دعا دا اثر فقط ویکھ سو میرے پاس جدا پتہ لگس علی دے پردے والی تھی تے فاسق فاجر دے دربار آ گئی ہے روندا ہویا دیواریں ٹکرا مریندا ہویا صحابی علی دا گھر ہے سر زخمی ہے پیشانی زخمی ہے سینہ زخمی ہے جدا زخمی حالت جگار آیا دیا گواد کیا دیا بابا جیتے کمار ہے او کو پتہ کوئی نہ تو محمد مصطفیٰ دا صحابی ہے یاد ہے میری دھی گل بعد کرے ہن جیون دا فائدہ کوئی نہیں تلوار میں کندے میرے بازو چنا کے شرابی دے دربار کھلوا چاچا جدا شرابی دے دربار دا نام آیا ہے آدھی بابا میں زینب دی کنیزہ نالے سے ہاتھوں
سراج چھوڑا بسم اللہ پترا دی زندگی ہو جوان بڑا اوکھا روند ہے رو پھر 40 سال رات روند ہے بسم اللہ کرا سر تے ماتم کر کے رونا لا میں تا ہر شیا سنی دنا کرا ہزار دفعہ کا سر تے ماتم دا پرسا کرے میں وین ود پڑ دینا دربار چ زینب کرا انتظار ختم بابا دی بازو چنات کے شرابی دے دربار کھنائی میں کوئی تھکدا پیا میں تے ممبر چھوڑ دتا دی بازو چنات کے شرابی دے دربار کھنائی آج بابا عجیب رنگ دے قید نے کہ ایو جی قیدی ہے اکھا جو رات پئی وہدی ہے ایک ایو جی قیدی ہے بابا او دے کمر جھکی ہوئی ہے آتے میری دیو سے قیدی کول کھنوائے آگیا دے بندہ خدا میرا ہوئے دلان دے بے شک سائی کٹ لو تے مشکل ترین دعا جھول جی رکھ پوے انہا روندی اکھی دے صدقہ میرے بھائی نو اللہ ماتمی بیٹی عطا فرما دے تو سمیں اپنے اپنے دل جڑیاں جائز آئی تلائی بیٹو اللہ قبول فرماوے دی بازو چنات کے شرابی دے دربار کے نائیے جد آگے بابا عجیب رنگ دے قیدی نے کہ ایو جی قیدی ہے کمر جھکی ہوئی کہا دے میری دیو سے قیدی کول گھنو آگیا دے بندہ خدا میرا ہاں میں دلان میں علی بادشاہ دا صحابی اللہ دینا دینا ساکین دا پتر آواز یا حسین دا پتر سجادہ نام آیا آدھے کیوے منا میری دھی پیا دیئے تیری کمر جھکی ہوئی ہے تیری اکھاں جو راد پیوان دیئے دو تندرے بھی سالان دے کڑیر جوانا آدھے اللہ دینا آدھے نسا جے تو سجادہ دہری چٹی کیوں ہو گئی ہے کمر کیوں جھک گئی ہے آدھے چاچا کے نسا میڈیا کمر کمر اور تروڑ کیا Yeah.